امام بخاری رحمت اللہ علیہ آپ دا بچپن ہے، آپ دی والدہ ماجدہ فرماندیاں نے کہ انہاں دی اکھاں دی بینائی چلی گئی، دونوں اکھاں دی بینائی بچپن دے اندر، اور آپ دی والدہ، اور یہ بات ذہن وچ رکھو، بیٹے دے نیک ہون دے اندر سب تو زیادہ جڑا کردار ہوندا ہے وہ ماں دا ہوندا ہے، ماں دا بہت بڑا کردار ہوندا ہے بیٹے دے نیک ہون دے اندر۔ ہاں ماں اپنا کردار پوری ذمہ داری نال نبھائے اور پھر اس دی ہدایت دا معاملہ اللہ تے چھڑ دے۔ آپ دی والدہ ماجدہ فرما دیے نے کہ میرے بیٹا بچپن دے اندر انہاں دی اکھاں دی بنائی چلی گئی، نبینا ہو گئے، تے والدہ زہد و تقوی والیاں سن، متقی پرہیزگار سن، اور متقیہ ماں ہوئے تے پھر اس دی جڑی شب و روز ہوندے نے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت دے اندر گزردے نے۔ ماں دن رات روندی ہے، بینائی دے واسطے دعاواں کردی ہے کہ یا اللہ تو میرے بیٹے نو بینائی عطا فرما۔ آپ فرماندیاں نے کہ ایک دن میں ستی ہاں تے خواب دے اندر، توجہ نال اس بات نو سننا ہے، میں ایتھے ایک نقطہ دین لگے ہاں۔ آپ فرماندیاں نے خواب دے اندر میں نے سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے زیارت نصیب ہوئی، اور ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آ کے فرمایا اے امام بخاری، اے امام بخاری دی ماں، اے محمد دی ماں، اللہ تعالیٰ نے تیری گریہ زاری دی بنا تے، تیرے روڑ دی بنا تے اللہ تعالیٰ نے تیرے بیٹے محمد دی بینائی واپس کر دیتی ہے، اللہ نے انہوں نے بینا کر دیتا ہے، انہوں دی بینائی لٹا دیتی ہے۔ آپ فرما دیے نے صبح میں اٹھی تے میرے بیٹے نے صبح اس حالت کی تھی کہ اللہ تعالیٰ نے بینائی لٹا دیتی سی، بینائی لٹا دیتی۔ میں نقطہ عرض کرنا چاہنا دوستان دے واسطے، امام بخاری دی بنائی چلی جائے اور امام بخاری دی ماں روے تے سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے جد امجد او امام بخاری دی بنائی جاندی بھی جان دے نے، امام بخاری دی ماں دا رونا بھی جان دے نے، ان دی گریہ زاری بھی جان دے نے، اور ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جنہاں نو نبوت میرے نبی دے صدقے ملی ہے، جنہاں دے سر تے نبوت دا تاج میرے نبی دے صدقے پہنایا گیا ہے، اگر او جان دے نے اور آ کے امام بخاری دی ماں نو بشارت بھی دے رہے نے کہ اللہ تعالیٰ نے تیرے بیٹے دی بنائی لٹا دیتی ہے، تیری گریہ زاری دی وجہ تو اگر نبی جانتا ابراہیم خلیل اللہ علیہ السلام جان دے نے تے قبر انور دے اندر میرا تیرا نبی کیوں نہیں جان رہا؟ کئی لوگ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے علم نو تے من دے نے اعتراض نہیں، آپ دے اس معجزے نو منن کے اعتراض نہیں، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قتادہ دی اکھ نو ٹھیک فرما دے ون تے اعتراض ہو جاندا ہے؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے غلام دا درود و سلام سنن دے اعتراض ہے؟